چم چم کے تلیاں سائیں نوں جگایا، چم چم کے تلیاں سائیں نوں جگایا، جبریل رب دا پیغام لایا، چم چم کے تلیاں دیدار کیتا نبیاں زمین تے، معراج تینوں عرش بری تے، معراج تینوں عرش بری تے، رب شان تیرا سب تو ودایا، رب شان تیرا سب تو ودایا، جبریل رب دا پیغام لایا، چم چم کے تلیاں آذان روح الامین سنائی، عرشاں تو نوری مخلوق آئی، عرشاں تو نوری مخلوق آئی، اقصیٰ دی مسجد واشان پایا، اقصیٰ دی مسجد واشان پایا، جبریل رب دا پیغام لایا، چم چم کے تلیاں سائیں نوں جگایا، جبریل رب دا پیغام لایا، سب کولو برتر تیرا مقام ہے، کل انبیاء دا بنیا امام ہے، تاج امامت تینوں پوایا، تاج امامت تینوں پوایا، جبریل رب دا پیغام لایا، چم چم کے تلیاں جبریل کی تھی حاضر برا کے، سج دج کے بیٹھا صاحب لولا کے، سج دج کے بیٹھا صاحب لولا کے، اڑ پئی سواری اڑ پئی سواری، جدوں سائیں نوں چایا، جبریل رب دا پیغام لایا، چم چم کے تلیاں ہن پیراں تھلے افلاک سارے، سدرات نوری عرضہ گزارے، او راکھ ویساں جے پیر چایا، جبریل رب دا پیغام لایا، چم چم کے تلیاں جد نیڑے آیا عرش الہی، آہور نیڑے آواز آئی، بن تیرے اج تائیں ایتھے کوئی نہیں آیا، بن تیرے اج تائیں ایتھے کوئی نہیں آیا، جبریل رب دا پیغام لایا، چم چم کے تلیاں سائیں نوں جگایا، آیا ہے لے کے آیا ہے لے کے التحیات کے، عاجزی دی حاضر سوغات کے، عاجزی دی حاضر سوغات، منظور کر چاہ میرے خدایا، منظور کر چاہ میرے خدایا، جبریل رب دا پیغام لایا، چم چم کے تلیاں سائیں نوں جگایا، چم چم کے تلیاں لے ونجی پنجادہ
امت تیری نو جنتی بنایا امت تیری نو جنتی بنایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں سبحان ذاتوں بلوان والی عرشاں تے سونے نو لے جانے والی جے راتوں راتی واپس پہنچایا جے راتوں راتی واپس پہنچایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں خلدے بری دے اندر ویکھ آیا اصحاب دے میں گھر ویکھ آیا اصحاب دے میں گھر ویکھ آیا بنگلہ عمر دا پاؤں دل نبایا بنگلہ عمر دا پاؤں دل نبایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں واپس جو پہنچے کنڈا پہ ہلدا بستر گرم ہا پانی پہ چلدا بستر گرم ہا پانی پہ چلدا معراج سائیں دا طاہر سنایا معراج سائیں دا طاہر سنایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں سائیں نو جگایا جبریل رب دا پیغام لایا چم چم کے تلیاں